اب اس کے بعد میں دعوت دیتا ہوں عبداللہ اسلم کے ماموں حضرت مولانا ضیاء الرحمان صاحب، جن کا تعلق گجرات سے ہے، کہ وہ مائک پر تشریف لائیں اور ہمیں واضح نصیحت۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على نبينا محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذاتی و برکت واسطے، اور انگین تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، زیوکار علماء کرام، احباب گرامی قدر، میرے پیارے بھائیوں، تکمیل قرآن مجید دے حوالے دے نال اج دے پروگرام دا انعقاد کیتا گیا۔ میں سب تو پہلے استاد کرام مولانا جابر صاحب اور مولانا قاری عبدالحفیظ صاحب، انہوں نے مبارکباد پیش کرنا کہ اللہ تعالیٰ نے سانو دنیا اور آخرت دے اندر سب تو اعلیٰ ڈگری دے نال نوازیا، کیونکہ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ انہوں دا قول ہے کہ العالم والمتعلم فی الاجر سوا۔ حضرت ابو درداء کہندے نے کہ استاد اور شاگرد ثواب دے اندر دونوں برابر نے۔ اگر شاگرد ایک سپارہ پڑھدا ہے، یاد کردا ہے، اللہ تعالیٰ شاگرد نو بھی سپارہ پڑھن دا ثواب کردے نے، اون دے نال نال اللہ تعالیٰ استاد نو بھی پورے ثواب دا سپارے دا ثواب عطا کردے نے۔ گویا اگر اج میرے پانجے نے قرآن مجید تکمیل کیتی ہے، اللہ دے کولوں غالب گمان انشاءاللہ اللہ تعالیٰ ان دے نال نال استاداں نو بھی پورے قرآن مجید دا ثواب عطا کرن گے۔ اور اس کے نال نال میں اپنے پانجے اور اپنے پائی اسلم اور اہل خانہ نو بھی مبارکباد پیش کرنا کہ اللہ تعالیٰ نے سانو اپنے علاقے دے اندر لوگ اس دنیا دیاں ڈگریاں واسطے کوئی چین جا رہا ہے، کوئی امریکہ جا رہا ہے، کوئی یوکے جا رہا ہے، اللہ نے سانو اپنے شہر دے اندر ہی سب تو اعلیٰ جس دے اندر سانو ڈگری ملتی ہے، اللہ نے سانو مدرسہ عطا کر چھڑیا۔ اللہ دے کولوں دعا ہے
کہ اللہ تعالیٰ استاذاں نوں بھی تندرستی دے اور اس مدرسے نوں تا قیامت اللہ تعالیٰ آباد رکھے۔ تو میں کوئی عالم نہیں، کوئی میں خطیب نہیں، بس تساں دے سامنے علماء کرام دی موجودگی دے اندر میں قرآن مجید دے حوالے دے نال تقریباً 4-5 باتاں بیان کرنیاں نے۔ اللہ دے کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ جو مطالب بلند بیان کراں سانوں سن سنا کے سمجھن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلی بات قرآن مجید دے حوالے دے نال، قرآن مجید اللہ تعالیٰ دا کلام ہے، اللہ دی مخلوق نے۔ اس سے بے شمار دلائل موجود نے۔ امام احمد بن حنبل رحمہ اللہ نو وقت دے بادشاہ نے قید دے اندر رکھیا، روزانہ دی بنیاد تے کوڑے مارے جانے، لیکن امام احمد بن حنبل نے اس بات تے استقامت اختیار کر کے اس بات نو واضح کیتا کہ لوگوں قرآن اللہ تعالیٰ دی مخلوق نہیں بلکہ اللہ تعالیٰ دا کلام ہے۔ تو سب تو پہلی بات سانوں یہ سمجھائی کہ جڑا قرآن مجید ہے یہ اللہ دی مخلوق نہیں بلکہ اللہ رب العزت دا کلام ہے۔ دوسری بات، قرآن مجید ایسی کتاب ہے کہ جن دے اندر ذرہ برابر بھی شک نہیں۔ آج تک قیامت تک قرآن مجید آج تک محفوظ ہے اور قیامت تک محفوظ رہے گا۔ کیوں؟ اس دی حفاظت کا ذمہ خود میرے اللہ نے اٹھایا ہے۔ اللہ دا قرآن پڑھنا، ذرا دل جمی دے نال سماعت فرمانا۔ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ نے فرمایا کہ قرآن مجید نو نازل بھی اسی کیتا ہے، یہ حفاظت دا ذمہ بھی اسی اٹھان والے ہاں۔ تورات نازل ہوئی، تورات دے اندر بھی تعریف ہو گئی، انجیل نازل ہوئی ہے، انجیل دے اندر بھی تعریف نازل ہو گئی، باقی آسمانی کتاباں دے اندر بھی تغیر تبدل موجود ہے، لیکن قرآن مجید ایسی کتاب ہے کہ جن دے اندر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھی، نبی پاک نو بھی اجازت نہیں کہ اپنی مرضی دے نال قرآن دا ایک حرف بھی تبدیل کر دین۔ نبی علیہ السلام نو بھی اجازت نہیں کہ نبی پاک اپنی مرضی دے نال قرآن مجید دا ایک حرف بھی تبدیل کرن۔ قرآن مجید دے اندر سورۃ کہف دے اندر حضرت موسیٰ اور حضرت خضر علیہ السلام دا واقعہ موجود ہے کہ حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام سفر کردیاں ایک بستی دے اندر پہنچے۔ اس بستی والے جا کے کہن لگے کہ اسی تواڈے مہمان ہاں، مسافر ہاں، سانو کھان پین نو کوئی چیز۔ بستی والے نے مہمان نوازی تو انکار کیتا۔ تے جدوں آقا علیہ السلام دا دور آیا، نبی علیہ السلام دے کول اس بستی دے لوگ آئے کلمہ پڑھن واسطے، ایمان لیان واسطے۔ صحابہ کرام نے دسیا کہ تواڈی بستی والاں دے کول دو اللہ دے نبی گئے سن، دو اللہ دے پیارے گئے سن، انہاں مہمان نوازی تو انکار کیتا سی۔ یہ کہن لگے اللہ دے نبی جی کلمہ پڑھن تو پہلے ساڈی ایک درخواست ہے۔ اللہ دے نبی نے فرمایا دسو۔ کہن لگے کہ قرآن مجید دے اندر ساڈی بستی دا ذکر ہے۔ فرمایا ہاں قرآن مجید دے اندر تواڈی بستی دا ذکر ہے۔ اے اللہ دے نبی جی کس طریقے دے نال؟ فرمایا فَأَبَوْا أَن يُضَيِّفُوهُمَا، جدوں حضرت موسیٰ تے حضرت خضر نے میزبانی واسطے انہاں نوں کیا، انہاں مہمان نوازی تو انکار کیتا وے۔ اے اللہ دے نبی جی ساڈی درخواست وے قرآن مجید دا جڑا لفظ فَأَبَوْا ہے بعد جگہ تے تا پڑھ دیو، ان دا معنی ہوئے گا کہ انہاں مہمان نوازی کیتی ہے۔ فرمان لگے کہ اللہ دے نبی جی فَأَبَوْا جتے بائے اتے تا لگ جائے ان دا معنی مان جائے گا کہ انہاں مہمان نوازی کیتی۔ آقا علیہ السلام نے فرمایا اے آنے والو، میں اللہ دا نبی اپنی مرضی دے نال قرآن مجید دا ایک حرف بھی تبدیل نہیں کر سکتا، کیونکہ نبی پاک ادو تک کلام نہیں کرتے سن جدو تک آسمان تو ہی نہیں آ جاندی سی۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ
ان هو الا وحی یوحا۔ اللہ دے نبی وحی تو بغیر کلام نہیں کرتے سن، اللہ دا حکم آ جاندا، اللہ دا اشارہ مل جاندا، آسمان تو وحی آ جاندی، نبی پاک پھر کلام کیتا کرتے سن۔ نبی پاک نے فرمایا قرآن دے اندر میں اپنی مرضی دے نال ایک حرف بھی تبدیل نہیں کر سکدا، فرمایا کہ میں با نو تا نہیں پڑھ سکدا۔ اتھوں اندازہ لگاؤ کہ اللہ تعالیٰ نے قرآن مجید کی حفاظت کا کیسا ذمہ اٹھایا کہ نبی بھی اپنی مرضی دے نال چاہن قرآن مجید دے اندر کسی قسم کی تبدیلی نہیں کر سکتے۔ تو گویا قرآن مجید اللہ تعالیٰ دی ایسی کتاب ہے کہ جن دے اندر کسی قسم دا شک نہیں، کیونکہ اس کتاب دا محافظ اللہ۔ پھر کیوں نہ ہوئے کہ اسی اس کتاب نو زیادہ تو زیادہ پڑھیے، اس کتاب دے نال محبت کریے، اس کتاب دے نال اسی پیار کریے۔ اس حوالے دے نال آقا علیہ الصلوۃ والسلام دا ایک فرمان سنا کے میں اجازت چاہنا۔ آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں لوگ اللہ دے گھراں دے اندروں کسے گھر دے اندر بیٹھ کر کے اللہ دا قرآن پڑھتے نے، حدیث پڑھتے نے، اللہ ایسے لوگاں تے 4 قسم دے انعام کردا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مجتمع قوم فی بیت من بیوت اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں لوگ اللہ دے گھراں دے اندروں کسے گھر دے اندر بیٹھ کر کے اللہ دی کتاب پڑھتے نے، قرآن پڑھتے نے، حدیث پڑھتے نے، کوئی ناظرہ پڑھ رہا ہے، کوئی ناظرہ پڑھا رہا ہے، کوئی ترجمہ پڑھ رہا ہے، کوئی ترجمہ پڑھا رہا ہے، کوئی حفظ کر رہا ہے، کوئی حفظ کروا رہا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندیاں تے اللہ تعالیٰ 4 قسم دے انعام کرتے ہیں۔ پہلا انعام الا نزلت علیہم السکینہ، جڑے قرآن دی محفل لگاندے نے، قرآن پڑھتے نے، حدیث پڑھتے نے، اللہ ایسے بندیاں تے سکینت نازل کر دیندا ہے۔ دوسرا انعام آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑے قرآن پڑھتے نے، حدیث پڑھتے نے، اللہ انہاں تے دوسرا انعام اے کردا ہے وغاشیتہم الرحمہ، اللہ ایسے بندیاں تے اپنی رحمت تاری کر دیندا ہے۔ ایسی محفل نو اللہ دے فرشتے اللہ دی رحمت ڈانپ لیندی ہے۔ تیسرا انعام آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَخَفَّتْهُمُ الْمَلَائِکَةُ، جڑے لوگ قرآن پڑھتے نے، حدیث پڑھتے نے، ایسے لوگاں نو اللہ تعالیٰ دے نورانی فرشتے آن کر کے ڈانپ لیندے نے۔ جڑے قرآن اور حدیث پڑھتے نے اللہ تعالیٰ دے نورانی فرشتے انہاں دے نال بیٹھ کے قرآن اور حدیث سن دے۔ ایتھے ساڈے کسے دا بچہ کسی ایم پی کے ایم این اے دے بچیاں دے نال پڑھدا ہوئے نا تو او اس پھلے نہیں سماندا کہ میرا بچہ فلاں دے نال پڑھدا ہے، فلاں دے بچیاں دے نال پڑھدا ہے۔ اس باپ دے کیا کہنے کہ جندہ بیٹا پڑھدا ہے تے اللہ تعالیٰ دے نورانی فرشتیاں دے نال بیٹھ کے پڑھدا ہے۔ چوتھا انعام جڑے قرآن اور حدیث پڑھتے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ، قرآن اور حدیث پڑھنے والے اللہ تعالیٰ انہاں دا ذکر اپنے نورانی اور معزز فرشتیاں دے اندر کر دے۔ اللہ پوچھتے نے فرشتوں کتوں آئے ہو؟ اے اللہ اسی فلاں مدرسے دے اندر گئے، قاری عبدالحفیظ صاحب قرآن پڑھا رہے سن اور فلاں بچہ قرآن پڑھ رہا سی۔ اللہ تعالیٰ قیامت دا دن ہوئے گا، ایتھے بھی فرشتیاں دا ساتھ ہے، ایتھے بھی اللہ تعالیٰ انہاں دا ذکر آلے بندیاں دے اندر کر دینے۔ اور جدو قیامت دا دن ہوئے گا الماہر بالقرآن، جڑا قرآن دا ماہر ہوئے گا اللہ تعالیٰ جنت دے اندر ہی فرشتیاں دا ساتھ عطا کر دیں۔ فرشتیاں دا ساتھ ہوئے گا، بندہ جنت دے اندر داخل ہوئے گا۔ ایک قرآن دی نعمت بڑی عظیم نعمت ہے، سانو اس نعمت تے اسی اللہ تعالیٰ دا شکر ادا کرنے ہیں کہ اللہ تعالیٰ نے ساڑھے پانجے نو قرآن مجید دا حافظ بنایا ہے۔ اللہ دے کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ حافظ با عمل بنا دے، اللہ تعالیٰ حافظ دے نال نال اللہ تعالیٰ عالم با عمل بنا دے۔ آمین وما توفیقی الا باللہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جس کے لیے رکھا گیا تھا حافظ عبداللہ اسلم صاحب، وہ مائک پر آئیں
और अपना आखिरी सबक जो है वो सुनाएं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सिबगतल्लाह वमन अहसनु मिनल्लाहि सिबगह वनहनु लहु आबिदून। कुल अतुहाज्जूनना फिल्लाहि वहुव रब्बुना व रब्बुकुम वलना अअमालुना वलकुम अअमालुकुम वनहनु लहु मुखलिसून। अम तक़ूलून इन्न इब्राहीम व इस्माईल व इसहाक़ व याक़ूब वल अस्बात कानू हूदन औ नसारा। क़ुल अअंतुम अअलमु अमिल्लाह वमन अज़लमु मिम्मन कतम शहादतन इंदहु मिनल्लाह वमल्लाहु बिगाफिलिन अम्मा तअमलून। तिल्क उम्मतुन क़द ख़लत लहा मा कसबत वलकुम मा कसबतुम वला तुस्अलून अम्मा कानू यअमलून। सदक़ल्लाहुल अज़ीम।